اس روایت نو روایت کرن والی بی بی مومنہ دی ماں سچے باپ دی سچی بیٹی ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ باپ جنہاں نے صداقت دا بادشاہ ہے بیٹی صداقت دی شہنشاہ ہے باپ سفر رسول بیٹی حرم رسول انہاں نو بھوکن والا میرا فضول کتائی او حلقی او لانتی نا مراد جڑا نبی دی زوجہ محترمہ نو گال کھڑے مار کتا نا مراد یہودی صاحبان چل دفعہ لانتی حرم مصطفیٰ دے زبان تان کرے بے ایمان بے اظہار کرے مولا علی نے پھینک لانا تیری گھر علی کو بندہ بولے کی بنے گا تیرے نال حرم مصطفیٰ دے زبان بھونکنا بکواس کرنے نا مرادہ حد ہو گئی یار جنہاں دی پاک دامنی سے اللہ دا قرآن بولے جڑے جین دے ہو سبحان اللہ توجہ ہے ام المومنین روایت پہ کر دیں وان عائشہ قالت رأيت أبا بكر الصديق يكسر النظر إلى وجه علي بن أبي طالب فقلت يا أبت إنك لتكسر النظر إلى وجه علي بن أبي طالب فقال لي يا بني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول النظر إلى وجه علي عبادة ہمارا بھی پڑھی حدیث پڑھی روایت کرن والی بی بی مومنہ دی ماں صدیق پاک دی بیٹی پاک اگر بغض ہوندہ اہل بیت دا تی انہاں اگے سنائیے نہ سنان دے لکا جان دے کہ شان علی دی حدیث ایسا لکا جائیے بیٹی ٹھر ٹھر کے بیان کر رہی ہے صدیق پاک ٹھر ٹھر کے بیان کر رہی ہے انہاں تو یار ایمان نال دس ہوئے تیرے کوئی دشمن دی چنگی گل ہوئے کوئی پچھے سے تو لکا ہی نہ اور نہیں وہ بڑا بھورا ہے تو طریفہ مرے او اللہ دے نبی بیان کر دیں یا حضرت عائشہ پاک سنیا یا صدیق اکبر ایک گھر سی لکا جان دے انہاں بیان کیتی ہے تے ادھر تھر تھر کے حدیثاں کتاب بچائی ہے ساج تینوں سنا رہے ہیں انہاں دی شالی دی حد ہوئی کھلی علم و خور علم ہے کوئی تے تینوں کی پتا انہاں پاکاں دا خبردار کسے دے بعد تو بعد مذہب دے نیڑے جانے ہی نہیں قرآن پڑھے حدیث پڑھے تاریخ پڑھے انہاں چک تاریخ اپنے نکلے تھی وڈا تاریخ دان آیا دیا تاہاں تا بے سورن سورتے لگن بے سورن او سور سن دے جڑا ایت دعا کرنا تے ہاتھ راکھتے تے یا او کیے چند ملانگے تو دا لونے والا کوئی او دی سور مارے جائی تو کوئی سلیمی سکتے اٹریکٹران تے لائی وزن سبحان اللہ واہ واہ یار ہاں ہاں ہن او دا ترجمہ سن روایت کی تھی حضرت عائشہ پاک گل مولا علی صدیق پاک نے دکھایا آپ فرما دیا میں اپنے باپ صدیق اکبر نو ایک دن تکیا ہے او پاک علی پاک دے چہرے والنا ٹک ٹکی لا کے تے ویکھی جاندے آنکھ نہیں پر پرتان دے چہرے علی تو صدیق پاک دی دید پھر دی نہیں ایوے ٹک ٹکی لا کے ویچ کھبے بیٹھے ہائے ہائے بی بی پاک فرمان دیا میں عرض کی تھی ابو جی خیر ہے انج ٹک ٹکی لا کے تے شاہ علی دا چہرہ ویکھی جاندے ہو ویکھی جاندے خیر ہے صدیق اکبر کا بیان سن جواب بیٹی سوال کیتا ہے باپ جواب دیتا فرمایا بیٹی
میں رسول اللہ تو سنے سبحان اللہ میں کی النظر الى وجہ علی جنا عبادہ بیٹی علی دا چہرہ ویکھنا عبادت گل کر علی دا چہرہ ویکھنا عبادت عبادت دا مطلب ہے جی اللہ دے نبی فرمایا کعبۃ اللہ نو تکنا عبادت والدین دا چہرہ تکنا عبادت حج مبرور دا ثواب اللہ دے قرآن دی زیارت عبادت عالم حق دے عالم دی زیارت ثواب عبادت حقیقی علی دا چہرہ تکنا عبادت خبردار کوئی نہ سمجھے نعوذ باللہ علی خدا دی کہ میں شیعہ دے پھر گئے علی نو نعوذ باللہ خدا سمجھتے نیٹ سے آیا پہ علی خدا نہیں عبادت دا مطلب ہے کہ ماں پیوں نو تکنا اللہ دے نبی فرمایا حج دا ثواب ہے اجر ملتا ہے ثواب ملتا ہے اور جنہ دے عقیدے دے اندر صدیق دے ہوئے کہ رسول فرمایا علی نو تکنا عبادت دے ثواب ہے تو ایمان نال دس حدیثی اونا دے گھر بھی اونا دے کھول آئیے نبی تو سنیے اونا لکائی نہیں بیان کی تھی اور ٹھر ٹھر کے علی دا چہرہ ویکھ رہے ہیں اور علی دا ذکر کر رہے ہیں ایمان نال تو دشمن تیرے بیٹھو ہوئے نا ہوٹل تے اس ہوٹل تے تو چاہ پیون نہیں جاننا تے کوئی دھکے نال تے نو کھچے بھائی چل تو آنا ماں نے جاننا کو منوس بیٹھا میں انہوں ویدہ جاما تے میرا تبوز اتر اٹھ تیرا بوزو خیم نہیں رہندا تے صدیق پاک علی نو ویکھ دن بھائی ثواب پہ کرنا